حضرت حسن بیٹھے ہوئے نے تے میرے نبی علیہ السلام دا غلام بولیا حضرت عبداللہ بن عباس پہنے نے اللہ دے پیغمبر سواری بڑی سونی ہے سواری بڑی سونی ہے آقا فرماندے نے عبداللہ سواری سونی ہے تے میرا سوار بھی بڑا سونا ہے اے سوار کون ہے حضرت حسن رضی اللہ تعالی عنہ اور لوگوں میرے پاک پیغمبر علیہ السلام دے اس جان اشار نال اے صحابہ بھی محبت کریا کر دے جن صحابہ بھی پیار کریا کر دے جن اور جدے بارے میرے آقا نے آکھے آوے میرے کملی والے مرشد اکثر فرمایا کر دے جن فرمایا جڑا حسن اے میرا بیٹا سردار حسن سردار اے دو بہت بڑیاں گروہاں دے اندر صلح کروائے گا میرے امیرہ میرے پاک پیغمبر علیہ السلام دا اے فرمانے آقا فرماتے ہیں میرا پتر سید تے سردار دو گروہاں دے اندر بڑیاں بڑیاں جماعتاں دے اندر صلح کروائے گا اللہ پاک نے حضرت حسن دے کولو ایک عمل آوے بڑا بڑا فتنہ جمع ہو گیا نا تے حضرت حسن نے میرے امیرہ حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ میرے امیرہ جنہوں صحابہ آپس دے اندر بکھرے حضرت حسن نے صلح کروائی بخاری دی روایت آقا علیہ السلام فرمان دینے اللہ حسن دے کولوں بڑا کام لوے گا اور لوگوں جڑے لوگ کہنے نے صحابہ حسن حسین المحبت نہیں شن کر دے حضرت ابو بکر دے بارے میں تے پڑھے آوے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے بارے ایک کہن والے نے آکھیا ایک دن میں بکھیا حضرت علی رضی اللہ تعالی عنہ جو سفر کر رہے نے تے نال ابو بکر سسر مصطفیٰ سفر کر رہے نے اور لوگوں توجہ اہل بیت نال صحابہ محبت کریا کر دے سن صحابہ دا پیار اہل بیت نال فرمایا حضرت علی سچے پاسے نے حضرت ابو بکر سفر کر رہے نے تے ویکھیا حضرت ابو بکر نے حضرت حسن نو اپنے کندھیاں تے اٹھایا ہویا وے میرے امیرہ ابو بکر دی محبت حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے نالے میرے امیرہ حضرت عمر دے بارے اور جدے باری قادیاں زبانہ والے عمر دے بڑے بڑے اطرال کر دینے اور لوگوں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے بارے میرے امیرہ فرمایا ایک دن ایسا آیا جنگ بدر دے اندر اور جدو صحابہ نے مار کا لڑے آوے حضرت حسن رضی اللہ تعالی عنہ جنگ بدر دے اندر موجود کوئی نہیں میرے امیرہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ دینا موجودگی کوئی نہیں لڑے بھی کوئی نہیں لیکن جدو فتح ہوئی حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے جتنا حصہ بدر دے اندر اور جنہ وظیفہ شامل ہون والے انہوں دیتا ہے اونا وظیفہ 5,000 درہم حسن شامل بھی نہیں ہوئے حضرت حسن نو دیتا ہے رضی اللہ تعالی عنہ اور لوگوں عمر بھی محبت کر دینے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دینال اور صحابہ سارے محبت کرنے والے توجہ کرنا درہ محبت نہ سنیا نے سسر ہے نبی دا دماد علی دا سسر ہے نبی دا علی دا دماد ہے سسر ہے نبی دا علی دا دماد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے سسر ہے نبی دا علی دا دماد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے عمر اہل بیت دی اکھیاں دا
پسند ہے خدا دی پسند ہے نبی دی مراد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے سسر ہے نبی دا علی دا دماد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے عمر اہل بیت دی اکھیاں دا تارا خادم نبی دا گرانا ہے سارا خدا دی پسند ہے نبی دی مراد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے پسند ہے نبی دی علی دی نبی دی مراد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے سونا عمر تے پکا جنتی کھوٹی عمر دی خود ویکھی نبی کھوٹی عمر دی خود ویکھی نبی عمر بولدا ہے تے بندا قرآن عمر بولدا ہے تے بندا قرآن ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ اہل بیت نال محبت کر دے اور اللہ دی قسم اکثریت اینا دیاں مجالساں دے اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ سریعام گالیاں دیتیاں جاندیاں نے عمر حسن نال اور حسین نال عداوت اور بغض رکھ دے نے بلوگو جڑا عمر دا منکر ہے وہ مسلمان ہو سکدا نہیں ہو سکدا صحابہ اپنی جان تو زیادہ اہل بیت نال محبت کر دے اہل بیت دے شہزادیاں نال پیار کریا کر دے سنیا دے عزیزان نیوان میرے مسلمان میرا اس بات وال غور کرے آج توجہ کرنا دارا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اور لوگوں ایک عظمت والے نبی دے گھر والے حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک دن ایک مجلس دے اندر بیٹھے ہوئے نے میرے امیرہ باہر ویکھے آوے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے نے دھیان دینے بابا میں اجازت منگنا چاہنا میں تواڈے کول آنا چاہنا حضرت عمر فرما دینے رضی اللہ تعالی عنہ فرمایا عبداللہ حجے نہ آمی اجازت کوئی نے اور نال حضرت حسن کھڑے نے میرے امیرہ اینا ویکھے آوے کہ عبداللہ حضرت عمر دا بیٹا وے انہوں اجازت نہیں ملی حضرت حسن ملن تو بغیر واپس ٹر جاندے نے اور جدو واپس آئے نے نا ایک دن ملاقات ہوئی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے نال فرمایا کدی ملاقات واسطے آنا حضرت حسن فرمان دینے میں ایک دفعہ آیا سا لیکن تُسا اپنے بیٹے نو اجازت نہ دیتی میں سوچیا اگر حضرت عمر دے بیٹے نو اجازت نہیں ملی تو میں ان جی واپس آ گیا سا حضرت عمر بن خطاب فرمان دینے رضی اللہ تعالی عنہ فرمایا میرے حسن تُسی اجازت تو بغیر آ جایا کرو میں اپنے بیٹے نو اجازت دیواں لیکن تُسی جدو مرضی میری مجلس دے اندر آؤ اور لوگوں عمر محبت کر دینے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے نال عقیدت رکھ دینے پیار رکھ دینے اور لوگوں تیسرے صحابی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے ابیرہ ایک خالو لگ دینے رشتے دے اندر حضرت حسن و حسین
رضی اللہ تعالی عنہ اور جدو حضرت عثمان تے انہا باغیاں حملہ کیتا ہوئے عثمان تے پہرا دین والے حسن سن تے حضرت امام حسین سن رضی اللہ تعالی عنہ عامر ابیرہ توجہ کرنا دارا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ حضرت حسن و حسین اور محبت پیار کر دے جن عامر ابیرہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دا آخری ویلہ زندگی مک گئی ہے آخری ویلے دے اندر حضرت حسن تے حسین بیٹھے نے حضرت علی فرمان دے نے اے میرے شہزادے ہو میں جب وصیتاں تے نصیحتاں کرنا چاہنا ہوں اے مسلمانوں آخری ویلہ زندگی دا آ جاوے نا اپنے بچیاں نو اچھیاں نصیحتاں کریا کر اپنے بیٹیاں نو زندگی گزارم دے دستور دسیا کرنا آخری ویلہ جدو آخری زندگی دیاں کڑیاں آ جاون اپنے بچیاں نو نماز دی دعوت دیا کر اپنے بچیاں نو توحید دی دعوت دیا کر اپنے بچیاں دے دل دے اندر صحابہ و اہل بیت دی محبت پایا کر حضرت علی رضی اللہ تعالی عنہ آخری ویلہ فرمایا میرے حسن میرے قریب آجا حسین میرے قریب آجا میرے ابیرہ حسن تے حسین بیٹھے ہوئے نے حضرت علی فرمان دے نے اپنے دل دے اندر دنیا دا لالچ نہ رکھے آلے اپنے دل دے اندر دنیا دے اور پیسے دی حوث نہ رکھے آلے اور دوسری وصیت فرمائی آندے نے فرمایا میرے بیٹے حسن تے میرے بیٹے حسین ایک گل یاد رکھے آجے ذرا فرمایا اے میرے بچیوں نماز ضائع نہ کرے آجے نماز نبی دی اکھیاں دا سکونے نماز جڑی ہے اور مومن بندہ کدے بھی نماز نہیں جے چھڑ دا کافران دے اندر تے مسلمان دے اندر نماز ہی فرق کر دیئے میرے بیٹے اور نماز دا خیال رکھے آرے اور تیسری وصیت ہے بچیو زکاة ادا کرنی ہے تے اپنیاں لوڈیاں دے نال زیادتی نہ ہوئے اپنے تو نیچے لوگاں دے نال محبت دا اظہار کرنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے ساری اپنے باپ دیاں وصیتاں تے عمل کیتا وے اے مسلمانوں اولاد نیک ہوئے نا اور تربیت چنگی ہوئے نا تے ماں باپ دی کاٹ نہیں جے لگن دے دی اے ماں باپ دی عزت اندر کمی نہیں جے آن دے دی اے ماں باپ دیاں عزتاں بازارت دے اندر نہیں جے رول دی اے اچھے ماں باپ ہوون تے اللہ اولاد نو میں چنگیاں بنا دین دے لے اے بال تم بے دی کوری ہندی تے اثر ہندا بچ پیاں جو کر دے ماں پیو لوگو اوہ کر دے پتر دیاں اہل بیت نال محبت حضرت علی دیاں وصیتاں آخری تے حسن و حسین نے انجدی زندگی گزاری ہے قیامت تے آ سکدی ہے ایسا ممبر و محراب تو قیامت تک آوازاں ہوندیاں رہن گیاں ویسے صحابہ بھی جنتی نے اہل بیت بھی جنتی نے انشاءاللہ الرحمن میرے ابیرہ بڑے بڑے حسد کرنے والے حضرت حسن و حسین ایک دن حضرت حسن جو بادات دے اندر اترے نے نوجوانوں گل سننے والی نے حضرت حسن نکلے نے نواں لباس پایا ہویا وے انہاں نے خوشبو لگائیے میرے ابیرہ بازار اندر اترے نے انہاں دے بال بڑے بڑیاں زلفاں نے خوشبو لگائیے نواں لباس پایا وے ایک یہودی سامنے نظر آیا میرے دل دے اندر حسد پیدا ہو گیا اس یہودی نے بڑا وزن اٹھایا ہویا وے میرے ابیرہ اپنے سر تے اٹھایا میرے دل اندر حسد آیا تے پتہ کیا اندر آمین دے لال نے آکھیا جی دنیا مومن واسطے قید خانہ میں اور کافر واسطے
واسطے دنیا جنت میرے ابیرا توجہ کرنا ذرا آندا انج لگدا وے حسن اے تواڈے واسطے دنیا عیش و آرام ہے ساڈے واسطے قید خانہ میں اسی ہی جنت اندر جاواں گے میرے ابیرا حضرت حسن دا اے لباس ویکھ کے سڑیا حضرت حسن دا میرے ابیرا اے خوشبو لگانا اس وجہ تو اے حسن دے اندر آ گیا وے میں علماء کرام نو کہاں گا اپنے لباس سونے پایا کرونا اے خوشبو دا استعمال کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دی سنت اور جدو علماء کرام دا لباس اچھا ہوئے گا میرے ابیرا انہاں دا اٹھن بیٹھن دا طریقہ اچھا ہوئے گا میرے ابیرا آقا فرماندے نے جے اللہ تعالیٰ نے مال دیتا وے تواڈے اوپر نظر آنا چاہیدا وے میرے ابیرا حضرت حسن اج نکلے لباس ویکھیا یہودی نے اور جدوں اے گل کیتی ہے نا حضرت حسن دا جواب سنیا جے نوجوانو فرماندے نے گل سن یہودی اے جڑا میں لباس پایا ہویا وے اے جڑی میں خوشبو لگائی ہوئی ہے اے میرے نانا جی دی سنت سفید لباس پانا تے خوشبو لگانا جڑی تو اگلی گل کیتی ہے نا مومن واسطے دنیا قید خانہ میں جو کچھ میں پایا وے اے دے نالو 1000 گنا زیادہ اللہ دی جنت سونی ہے 1000 گنا زیادہ خوبصورت ہے میرے ابیرا تے جڑی تو گل کر رہے ہیں تو پسینے دے اندر تو لکڑیاں دا بوجھ اٹھایا ہویا وے اے دے مقابلے دے اندر جہنم جڑی ہے میرے ابیرا کئی گنا زیادہ ڈونگی ہے جہنم کئی گنا زیادہ سخت ہے جدوں تانوں جہنم اندر سٹیا جائے گا تسی کہو گے اے دے نالوں دنیا دی زندگی بہتر ہے تواڈے واسطے نبی پاک نے فرمایا سی کافراں واسطے دنیا کیڑی ہے میرے ابیرا اے جہنم عیش و آرام ہے مومناں واسطے قید خانہ میں بڑے بڑے حسد کرنے والے حضرت حسن و حسین تو جلیا کر دے سن میرے ابیرا گل مکدی مکاواں سنے دے درا ایک دن حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے قریب ایک بندہ آیا اندر سونیا میں ایک کام دی غرض نال جا رہا میرے نال چلو نا حضرت حسن اٹھے تے ٹر پیندے نے تے کہن والا کہندا وے آندا حسن میں حضرت امام حسین دے کول گیا سا میں جا کے آکھیا سی میرے نال چلو نا حسین نے آکھیا میں اعتکاف تے بیٹھا ہویا ہاں میں نہیں جا سکدا حضرت حسن فرماندے نے رضی اللہ تعالی عنہ فرمایا جڑا کسے دے کام آوندا وے اور جڑا کسے دے کام آوندا وے اللہ 3 مہینے اعتکاف بیٹھ دا ثواب عطا فرما دیندے نے اور 3 مہینے اعتکاف بیٹھ دا میرے ابیرا مسلمانوں اگر تہاڈی وجہ تو کسے بندے دا کام آسان ہو جاوے اور تہاڈی وجہ تو کسے دیاں مشکلاں ختم ہو جاون تہاڈی وجہ تو کسے واسطے آسانیاں پیدا ہو جاون اور آسانیاں کرنیاں چاہیدیاں نے جے آسانی نہیں کر سکدا تے کسے دیاں راہاں دے اندر کنڈے بھی نہ بچھایا کر اور کسے دا رستہ بھی تنگ نہ کریا کر اور کسے واسطے ازمائشاں تے پریشانیاں دے دروازے بھی نہ کھولیا کر میرے ابیرا حضرت حسن رضی اللہ تعالی عنہ انہاں دی تربیت لوگاں دے کام آون والے اور لوگاں نال محبت کرنے والے توجہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ روانہ ہوئے نے اور لوگوں مدینے دیاں گلیاں دے اندر حضرت حسن جا رہے نے اور مدینے حسن اس وجہ تو آئے نے میں اتھے جا کے علم حاصل کرانا انہاں نو لکھن پڑھن دا شوق بڑا وے میرے ابیرا مدینے آئے نے اس غرض نال حضرت حسن رضی اللہ تعالی عنہ مدینے دیاں گلیاں دے اندر ایک وقت ایسا آیا
وے انہاں دیاں بیویاں دے اندر اختلاف ہویا وے میں واضح گل نہیں کرنا چاہتا سنیا نے انہاں دی کسے بیوی نے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو زہر دے دیتا وے میرے امیر جدو زہر دیتا وے نا مدینہ میں روزہ رسول دے قریب حسن زندگی گزارے نے اور جدو زہر ملے آوے حضرت حسین رضی اللہ تعالی عنہ فوراً قریب آئے نے اور دیکھیا میرا ویر تڑف رہے آوے اور میرا ویر بڑی تکلیف دے اندر ہے اور نوجوانوں پائی جڑے ہوندے نے اور بڑے ویر ہوون یا چھوٹے ویر ہوون اللہ پاک نے نام دے دل اندر بڑی محبت رکھی ہوتی ہے اپنے ویران دا صدمہ کسے کولوں میں برداشت نہیں دے ہونا اپنے پائیاں دا دکھ کسے کولوں میں برداشت نہیں دے ہونا اور زمنان گل آگئی تھے میں کرنا چاہنا ہوں پچھلی جمعرات والے دینا میرا ویر حنزلہ محمدی توسی سارے جان دیو اسی ایک سفر تے جا رہے ہیں رستے دے اندر ایک تکلیف ہوئی ہے نا میرے امیرہ پینڈس دی تکلیف اس تکلیف دی وجہ تو پینڈس پھٹ گیا اور جدو میں ہاسپیٹل دے اندر گیا اونا جلدی دے نال آپریشن کیتا نا اور بے ہوشی دی حالت دے اندر میں دیکھیا جدو باہر لے آنا بے ہوشی دی حالت دے اندر اور پر اپنی زبان تو لا الہ الا اللہ محمد رسول اللہ بے ہوشی دی حالت دے اندر پڑھیا کہ میں جدو او دی حالت ویکھیے اللہ دی قسم باغوش و ممبر تے کھڑا وا اے تکلیف خونی جڑا رشتہ ہوندا رے انہاں دیاں تکلیفاں برداشت نہیں جے ہوندیاں میں 2 گھنٹے ہاسپٹل دے اندر روندا رہیا حالت ویکھ کے اللہ اس میرے ویر نو شفا کاملہ عاجلہ عطا فرما دے اور 2 جمعے ہو گئے پڑھان واسطے نہیں آیا میرے ابیرہ اللہ صحت دے اور پائیاں دا صدمہ اپنے ویران دا صدمہ برداشت نہیں جے ہوندا اور پائیاں دے دردی ہوندے تے پائیاں دیاں باواں اور باپ سراں دے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاواں میرے امیرہ توجہ حضرت حسین آئے نے آکے اپنے ویر نو روندیاں وکھیا وے حضرت حسن دیاں اکھاں برسیاں ہویاں نے فرمایا ویر حسن کون ہے تانوں زہر دین والا کون ہے فرمایا جدے تے مینوں شک میں او دا نام نہیں جے لینا چاہندا میں او دا نام نہیں لواں گا ہو سکدا کوئی اور ہوئے میں نہیں چاہندا کسے تے ظلم ہوئے ایسا مدینے دیاں گلیاں دے اندر اور کسے نال زیادتی ہو جاوے میرے امیرہ حضرت حسن فرماندے نے میرے ویر حسین تسی میرے ویروں میریاں 1-2 وصیتاں سنیاں نے فرمایا میرے ویر حسین مینوں روزہ پاک دے اندر دفن کریا نے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کولو اجازت لیا نے تے مینوں نانا جان دے قریب دفن کر دیا نے اے میرے دل دی حسرت میرے امیرہ تے اگلی گل فرماندے نے اگر مینوں ایتھے دفن کرن اندر کوئی فتنہ بڑپا ہو جاوے تے اس فتنے دے اندر نہ آیا رے اور قتل و غارت نہ کریا رے مینوں مسلمانوں دے قبرستان اندر دفن کر دیا رے میرے امیرہ حضرت حسن فرماندے نے میری دوسری وصیت ہے فرمایا میرے ویر حسین لڑائی نہ کریا دے انہاں مدینے دیاں گھریاں دے اندر خون نہ بہایا دے میرے امیرہ توجہ حضرت حسن وفات پاگے جدو وفات ہوئی ہے نا حضرت شہید بن عاص رضی اللہ تعالی عنہ نے جنازہ پڑھایا حضرت حسن دا اور جدو لے کے چل پہ روزہ پاک دے وال حضرت امی عائشہ نے اجازت دیتی ہے اور جدو روزے دے قریب گئے نے اور مروان بن حاکم جیڑا وے اے مدینے دا امیر انہیں رولا پا دیتا وے نہیں اساں عثمان نو روزہ پاک دے اندر دفن نہیں ہون دیتا اسی حسن نو میں دفن نہیں ہون دیوانگے میرے امیرہ انہیں ساتھیاں نو ملایا ایک
لشکر تیار ہو گیا وے حضرت حسین نے تلوار پھڑی ہے آکھیا میں گردنا اڑا دیواں گا جے میرے ویر حسن نو ایتھے دفن نہ کیتا گیا ایتھے حسن نو دفن نہ کیتا گیا میرے امیرہ تے صحابہ آئے نے آکھیا حسین تانوں یاد ہووے اور تواڈے ویر حسن نے آخری ویلے آکھیا سی کہ مدینے تے اندر خون نہ بہایا جے نشن مدینے نبی دے شہن اندر خون نہ بہایا جے میرے امیرہ حضرت حسن جدو وفات پائیے انہوں مسلمانوں دے اور جنت البقیع دے اندر دفن کر دیتا گیا نبی دا نواسا جیڑا وے حضرت حسن دی شہادت ہوئی ہے میرے امیرہ توجہ اسی دے انہوں دی شان بھی ماننے 48 سال عمر گزری ہے حضرت حسن 48 سال زندگی گزار کے میرے امیرہ مدینہ جنت البقیع دے اندر لیتے نے اور جتھے بڑے بڑے صحابہ دیاں قبرانے اور جتھے عثمان رضی اللہ تعالی عنہ دی قبر اس مدینے دے اندر اور جتھے سیدہ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دی قبر اور جتھے سیدہ فاطمہ میرے نبی دی بیٹی دی قبر میرے امیرہ اتھے آرام فرمانے حضرت حسن جدو شہید ہوئے نے وفات پاگے نا میرے امیرہ صحابہ حضرت حسن دی قبر تے کھڑے ہو کے کتنی دیر دعا کر دے رہے نے اور لوگوں صحابہ دی محبت حسن نال بھی ہے صحابہ دی محبت حسین نال بھی ہے جڑا کوئی صحابہ حسن و حسین نال محبت نہیں کر دے حسن نال حسین نال پیار نہیں کر دے انہاں دا دائرہ اسلام نال تعلق کوئی نہیں نوجوانوں حسن بھی آلہ ہے حسین بھی آلہ ہے میرے نبی نے فرمایا حسن تے حسین دو میں ایک جنتی نوجوانوں دے سردار نے میرا حسن جیڑا میرے آقا علیہ السلام نے دیکھیا حضرت حسن دے ہاتھ دے اندر کھجورا میرے نبی علیہ السلام دیاں نگاہاں پئیاں حضرت حسن کھجورا کھانا چاہتے نے نبی پاک علیہ السلام نے روکیا فرمایا سید جڑا ہوندہ ہے وہ دیتے صدقہ حرام ہوندہ ہے صدقہ دیڑا ایک کھجورام دا پتہ کوئی نہیں صدقے دیاں نہ ہوگا میرے نبی حسن دی تربیت کی تھی ہے حسن و حسین میرے نبی اپنے کندیاں تے اٹھایا کر دے اور حضرت عبداللہ بن عباس فرمان دے نے میں ایک دن ویکھیا نبی پاک علیہ السلام مسجد نبوی دے اندر آقا سجدے دے اندر نے حضرت حسن میرے نبی علیہ السلام دے آکے اوپر بیٹھ گئے میرے نبی علیہ السلام نے سجدہ لمبا کیتا ہے جدو سجدے تو سان اٹھایا آہستہ اٹھایا تے میرے نبی علیہ السلام نے فرمایا سارے صحابہ اللہ دے رسول حسن توڑی قبر تے بیٹھا فرمایا جڑا حسن ہے جڑا حسین ہے یہ میرے دو دنیا تے پھولنے ایک نو حسن کیا جاندہ ہے دوجے نو حسین کیا جاندہ ہے اللہ کے دعا ہے اللہ ساڑے دلان دے اندر انہاں دی محبت با دے وے انہاں دا پیار مزید بڑھا دے وے جڑا صحابہ و اہل بیت نو نہیں ماندا او دا دارہ اسلام نال کوئی تعلق نہیں اسی محبت کرنے ہاں صحابہ نال اور نبی پاک دے گھر والے نال یہ ساڑے امام دا حصہ ہے اللہ کے دعا ہے اللہ جتنے شہداء اسلام نے اللہ سب دیاں قربانیاں اپنے دربار اندر قبول و منظور فرمائے سارے ساتھی وقت دنال تشریف لایا کرو انشاءاللہ الرحمن اگلا جمعہ اسی طرح واقعہ کرم و بلا اور شان حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے عنوان دے ہوئے گا سارے ساتھی وقت دنال تشریف لایا جے اللہ تعالی میری حاضری قبول فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب